کہ لکھ شکر اے اپنے لگدیاں دا، گیا جیندیاں ہو دیدار اے۔ لکھ شکر اے اپنے لگدیاں دا، گیا جیندیاں ہو دیدار اے۔ بھاویں سال توں بعد وی آیا ہاں، انجے ادب تے چون بہار اے۔ چنگا آر اے سوہنے آریاں دا، چنگا ادبی اے پرچار اے۔ ماں بولی نال ویراگیاں نوں ڈاڈھا عارف خان پیار اے۔ قطعہ کہ توں رب ڈھونڈنا اے، ڈھونڈ اندر دے وچ۔ توں رب ڈھونڈنا اے، ڈھونڈ اندر دے وچ، مار جھاتی تاں سہی من دے مندر دے وچ۔ رکھ اسے تے توکل تے دھرک مار دے عشق دے ڈوگھے عارف سمندر دے وچ۔ اوہدی ذات دا سایہ جیہا، اوہدی ذات دا کرم جہان توں وکھرا ہے۔ میں عارف خاک نشیں تے میری عزت بھرم تے شہرت دا جیں لکھیا ہے لیکھ جبیں تے۔ کج لیندا ہے میریاں عیباں نوں، بیٹھا ویہدا ہے عرش بریں تے، محبوب دے صدقے دے چھڈدا ہے ون گانجا رزق زمیں تے۔ جعفر انجم جٹیانہ صاحب دی نذر جی کہ ایہا سوچ سوچیندیاں ہڈھ گئی زندگی، گل آئی نہیں اجن قیاس اچ۔ ایہا سوچ سوچیندیاں ہڈھ گئی زندگی، گل آئی نہیں اجن قیاس اچ۔ کیوں رکھیا عارف ہر لگدے مینوں اودراں دی ابڑاس اچ۔ پیا کجھ کجھ ہن محسوس ہوندا ہے، جداں آیا ہوش حواس اچ، جو مینوں بے تکیائی توں پیٹھی رکھیا ہے نفرت دے سجن گراس اچ۔ اس خط دا مقصد چیٹ سمجھ، میرا مطلب کڈھنا ترو نہیں۔ مہربانی جی۔ اس خط دا مقصد چیٹ سمجھ، میرا مطلب کڈھنا ترو نہیں۔ کیہڑا عارف کرماں آلیاں نوں بے چنتا ہو کے بہو نہیں۔ میرے چھیکڑی ساہ دا واسطہ ہے ای، کریں بے تکیائی تے درو نہیں۔ جو ہتھ توں آ رکھنن اکھیاں تے، تیرے باجھ بھریندا چھو نہیں۔ ہنجوں نال پیویندیاں سک دی واہی، دل رو رو کے تھک ہٹ ویندا ہے۔ بادھے دوویں کمزور ہن پپڑیاں دے، ہک بانہا نہ دوآ ترٹ ویندا ہے۔ پیچا کدی نہیں ہویا اودراں دا، جیڈے وس ماراں پانی کھٹ ویندا ہے۔ او وی جھٹنا پمدا ہے خان عارف، جیہڑا اولوں وچ راہ گھٹ ویندا ہے۔ بے موسمی واہی جو گڈ بیٹھاں، اوہدے پیار اچ ہو کے انھا۔ ڈٹھا ہے سکدیاں سکدیاں بوٹیاں نوں، ودا تائیں بے دھڑتھا بھنا۔ دیاں تھک ہٹ ونجنا کھٹ کھٹ کے، سدھراں دا اوری بنا۔ راتی روندیاں عارف سائیں وینا، اکھیاں دا پرت کے ونا۔ اساں سکھ دیاں گھڑیاں نہیں ڈٹھیاں، سدا لیکھ دے کار انھیر اچ رہے۔ نسے اپڑے اپنی منزل تے، حالات دی گھمر گھیر اچ رہے۔ ساڈے عارف پھیر نصیب اچ ہا، اساں پھردے الٹے پھیر اچ رہے۔ ہر ہک نوں خوشیاں رب دتیاں، اساں آس دی شام سویر اچ رہے۔ میں اوترا شجر نہ پھل سگیوم خوشیاں دے سبزہ زار اچ۔ بدبختی تن تنہا کیتا ہے مینوں گلشن گل گلزار اچ۔ کوئی فرق نصیب اچ ہے عارف، یا مالی دے کردار اچ، جو میتھے اثر خزاں دا نہیں ہوندا، میرے جھڑدن پتر بہار اچ۔ بھاویں کنڈ تے ہاٹھ ہائی سجناں دی، ہائی جیڈا ای بخت مثالی۔ ہتھ کہیں نہ نپیا اجڑ گیاں، لئی لگدیاں بک بھائیوالی۔ بھنج کھنج تھبکاں دی زندگی دی، ہے کلیاں آپ سنبھالی۔ ہن عارف سنیاں باغاں دی، کیں کرنی اے آ رکھوالی۔ کھڈکار کھلو ہن پچھلے پارے، کجھ سانبھ کے رکھ للکارے۔ چس کائنوں اگلی سانگیاں دی، مل وکدے پین پیارے۔ اس دور اچ وڈیاں وڈیاں دے مک گئے نی بھرم وقارے۔ رکھ کنج کے عارف لڑ اپنا، کوئی لا نہ لئی دستارے۔ آخری شعر کہ ہائیں اج وی ٹیک زمانے دی، بھاویں سجناں کان بیکار آئیں۔ اس جگ دیاں تنگیاں تلخیاں دا چا لیندے ہس کے بھار آئیں۔ اساں عارف ملخ دی چس پاروں کس ونجن دے کان تیار آئیں۔ جنہاں نال اے رونق مجمعیاں دی، اسی او کملے فنکار آئیں۔ جی جی، محترم جعفر انجم جٹیانہ صاحب میرے محسن ہن۔ انہاں دا حکم ہے کہ اکھیں پٹ کے ہجر دی اگ اچ سڑدا میرا آلھنا ڈھول ڈٹھوئی نہیں۔ میرے گھر غربت دی بھیڑ دے وچ کر شکر نقاب لتھوئی نہیں۔ جھٹ ویکھ تاں لیندوں مر ناسے گئے، میری جندڑی ترس ایوئی نہیں۔ تیرے ہٹدے قدم دی دھوڑ توں صدقے مر عارف خان گیوئی نہیں۔